پاکستان نے اندر لکھاں لوگ ایسے ہیں جڑے ڈپریشن اور ٹینشن دا شکار ہیں، رات نو گولی لے کے سوندے ہیں، اور کئی ایسے ہیں جڑے دو دو گولیاں کھا کے بھی رات نو چین دی نیند نہیں سو سکتے۔ لکھاں دی انہاں دی تعداد ہے ایسے لوگ جدوں سائیکیٹرسٹ اور ڈاکٹرز دے کول اور معالجین اور اطباء کو لاندے تے او انہاں نو ایک کوئی گل کر دین، توجہ چاہنا احباب دی، او انہاں نو ایک کوئی گل کر دین کہ اپنی سوچ پاک کر لو، اپنا گمان ٹھیک کر لو۔ باپ بیٹے دے بارے چ بدگمان ہے، بیٹا باپ دے بارے چ بدگمان ہے، بیوی خاوند دے بارے چ بدگمان ہے اور خاوند بیوی دے بارے چ بدگمان ہے، ایک بھائی دوسرے بھائی دے بارے چ بدگمان ہے، ایک سیاستدان دوسرے سیاستدان دے بارے چ بدگمان ہے۔ جس معاشرے دے اندر بدگمانیاں فروغ پان، بدگمانیاں پھیلن، وہ معاشرہ صحت مند معاشرہ نہیں، بیمار معاشرہ ہے۔ ایسے مریضاں نو ڈاکٹرز ایک کوئی علاج دس دن کہ اپنا گمان ٹھیک کر لو، اپنی سوچ پاک اور صاف کر لو۔ میں قربان جاواں اللہ دے سونے قرآن تے، ڈاکٹرہ نے ٹینشن اور ڈپریشن دے مریضاں نو اج جڑا علاج دسیا ہے 1450 سال پہلے اللہ نے قرآن دے اندر وہی علاج تجویز فرمایا۔ ہائے ہائے ہائے، فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا۔ میرے بھائیو تے گرامی قدر سامعین، اپنیاں سوچاں پاک کرن نال ٹینشن اور ڈپریشن ختم ہو جانی ہے۔ میرے دوستو تے میرے بھائیو، اللہ نے قرآن دے اندر سوچاں نو پاک کرن دا حکم فرمایا ہے۔ میرے دوستو تے میرے بھائیو، آج کتنے لوگ نے جڑے بدگمان نے، دو بندے آپس دے اندر چوک وچ کھڑے ہو کے گل بات کر رہے ہوں، تیسرا بندہ گزرنیا کہندا ہے اے لگدا ہے میرے خلاف گل بات کر رہے ہیں۔ میں کہا اے اتنے ویلے نہیں کہ تیرے خلاف گلاں کر دے رہن، انہاں دا ہور بھی تے کوئی کم ہو سکدا ہے۔ اگر بھرے مجمع دے اندر بیوی نو ادھی ماں بلا لوے لڑکے دی، اور بچے نو ادھی ماں بلا لوے لڑکے دی بیوی دے سامنے، تے بیوی کہندی ہے اپنی میری سس نال مل کے میرا خامد میرے خلاف پراپیگنڈے کر رہا ہے۔ میرے دوستو تے میرے بھائیو، سوچاں خراب ہو گئی ہیں۔ ایک خطیب دوسرے خطیب دے خلاف بدگمان، ایک ڈاکٹر دوسرے ڈاکٹر دے خلاف بدگمان، ایک سیاستدان دوسرے سیاستدان دے خلاف بدگمان۔ اسی جب تک سوچاں ٹھیک نہیں کران گے، ٹینشن اور ڈپریشن تو نجات نہیں مل سکتی۔ میرے بھائیو، بعض وقت اسی ایک چیز سوچ رہے ہونے ہیں، حقیقت دے اندر او چیز نہیں ہوندی، حقیقت دے خلاف ہوندی ہے۔ مینوں ایک واقعہ یاد آ گیا، حضرت بشر حافی دا، اے او اللہ دے ولی نے جڑے پیراں جتی نہیں سن پاندے، تے اتنے عظیم اللہ دے نیک بندے نے کہ بغداد تے انسان بھی انہاں نال پیار کردے نے تے جانور بھی انہاں نال پیار کردے۔ آپ جس رستے تو گزر دے سننا، مویشی تے چار پائے پخانہ نہیں سن کر دے، تے کہندے سن او ویکھو اللہ دا ولی آ رہا جے۔ گرامی قدر سامین، بغداد دا بہت بڑا تاجر آپ تے خلاف گلاں کردا سی، پراپیگنڈے کرنا سی، اور جتھے بیندا سی تے بندیاں نو کٹھیاں کر کے آپ دے خلاف گلاں کردا سی۔ میرے بھائیو، اے جویں عادت ہوندی ہے کسے کول 2 ٹکے آ جان، پیسے آ جان، تے او لوگاں نو ایویں مفت مشورے دینا رہندا ہے، جگہ جگہ تے بہ کے لوگاں نال گلاں کردا ہے تے پراپیگنڈے کردا ہے، تے لوگ ادھے دائیں بائیں کٹھے ہو جاندے تے اودیاں گلاں سننے۔ میں انہاں بھائیاں نو کہنا، اگر تیرے کول 2-4 پیسے نہ ہوندے نا تے میں ویکھدا کون تیریاں گلاں سندا ہے۔ اج تیرے کول 2-4 روپے آ گئے نے تے تو جتھے بہنا ہے لوگاں دیاں پگڑیاں اچھالنا ہے، لوگاں دے خلاف پراپیگنڈے کردا ہے۔ میرے بھائیو، میرے دوستو،
حضرت سالم بن عبداللہ بہت بڑے صحابی رسول نے، آپ دے کول پیسہ آیا تے مالدار ہو گئے۔ حضرت عثمان نو پتہ چلیا تے آپ نے فرمایا سالم مبارک ہوئے، بڑا مالدار ہو گئے ہیں تے بڑے پیسیاں والا بن گئے ہیں۔ سالم کہندے نے چھوڑو حضرت صاحب، پہلے لوگ میری ذات دی عزت کر دے سن، ہن میری جیب دی عزت کر دے نے۔ جدے کول پیسے آ جانا لوگ دی ذات دی نہیں دی جیب دی عزت کر دے نے، تے پیسہ چلا جائے تے میں بڑے بڑے لوگاں نوں ویکھیا گلیاں دا موڑ بدل کے چلے جاندے نے تے پہچان دے بھی نہیں نے۔ میرے دوستو تے گرامی قدر سامعین، میں بڑے بڑے لوگاں نوں دیکھے رمضان تو 2-4 دن پہلے انہاں دے بنگلیاں دے سامنے، انہاں دیاں کوٹھیاں دے سامنے غریب عورتاں بیٹھ جاندیاں، یتیم بچیاں بیٹھ جاندیاں، بے بس تے بے کس لوگ بیٹھ جاندے، کیونکہ ملک قرآن نے زکاة جے دینی ہے، چودھری صاحب نے پیسے جے دینے زکاة دے۔ تے میرے بھائیو بڑی دیر تک چل چلاندی دھوپ دے اندر بچیاں بیٹھیاں ہوئیاں، یتیم عورتاں بیٹھیاں ہوئیاں، غریب عورتاں بیٹھیاں ہوئیاں، تے سیٹھ صاحب اندر بیٹھے نے، ملک صاحب تے چودھری صاحب۔ تھوڑی دیر بعد ملازم آ کے کہندا ہے ملک اری اخبار پہ پڑھ دین، اخبار پڑھ کے تے باہر آندین۔ تھوڑی دیر بعد پھر آندا ہے ہن ملک صاحب واش روم دے اندر غسل کر رہے نے، پھر آندا ہے تے آ کے کہندا ہے ہن ناشتہ کر رہے نے، پھر ملازم آ کے کہندا ہے بریڈ تھوڑا جہا ٹھنڈا سی، ملازم انہاں نوں گرم کرن گیا ہے۔ بڑی دیر بعد خدا خدا کر کے چودھری صاحب باہر آئے، راجہ صاحب باہر آئے تے جوں ہی غریباں دیاں قطاراں تے لینا ویکھیاں تے انہاں نوں غصے نال کہندے نے صبح صبح آ جاندے ہو، مینوں آرام ہی نہیں کرن دیندے ہو۔ اوے میں کہ خدا دا واسطہ ہی تینوں اللہ نے اگر عزتاں دے ہی دتیاں نے نا تے لوگاں نوں ذلیل نہ کر۔ حضرت وارث پاک نے فرمایا سی وارث مان نہ کر وارثاں دا، رب بے وارث کر ماردائی۔ تے میاں صاحب کہندے نے صدا نہ واغ اے بلبل بولے تے صدا نہ باغ بہاراں، صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاراں۔ اللہ نے تینوں دولت دے دیتی ہے تے لوکاں نوں ذلیل پیا کرنا ہے، انج نہ کرے چلی جائے گی۔ آئی میرے دوستو تے میرے بھائیو، امام شافعی دی بارگاہ دے اندر ایک بندہ آیا، آدھا مینوں تے کوئی بندہ ضرورت مند نظر ہی کوئی نہیں آندا جنوں میں زکاة دے پیسے دیا کراں، جنوں میں قربانی دیاں کھلاں دے ویا کراں، جنوں میں صدقہ فطر دے ویا کراں تے خیرات دے ویا کراں۔ آپ نے فرمایا میں تیرے کو ایک گل پوچھنا چاہنا، آیا تو حقدار ہے سے کہ اللہ نے تینوں مال عطا کیتا ہے؟ اگر تو حقدار نہیں سے نا تے اللہ نے تینوں دے دیتا ہے تے تو لوگاں دیاں تفتیشاں نہ کر، لوگاں دیاں جاسوسیاں نہ کر، جڑا بوئے تے آوے انہوں دے دے وے، خدا بھی راضی ہو جائے گا، مصطفیٰ بھی راضی ہو جائے گا۔ ہائے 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 ہائے، تو حقدار ہیں جی اللہ نے تینوں اتنا عطا کیتا ہے، اگر بغیر حق تو اللہ نے تینوں عطا کر دیتا ہے تے تمہیں لوگاں دیاں تفتیشاں نہ کریا کر، انہاں دیاں تحقیقاں نہ کریا کر، جڑا بوئے تے آوے انہوں دے دے ویا کر۔ میرے بھائیو گل لگے چلی گئی ہے، میں کر رہا ہاں گل کہ ایک بہت بڑا تاجر سی بغداد دا، او کہندا سی سارے لوکی بشر حافی نال پیار کر دین لیکن مینوں بشر حافی چنگا نہیں لگدا۔ کسے بندے بڑا سمجھایا، اوے گل کہ وے کیوں نہیں تینوں چنگا لگدا؟ او کہندا ہے وجہ اے وے، توجہ، او کہندا ہے وجہ اے وے کہ بابا بابا مسجد دے اندر سنتاں تے نفل نہیں پڑھدا، فرض پڑھ کے تے گھر چلا جاندا ہے، حالانکہ سنتاں تے نفل گھر دی نماز ہے، فرض مسجد دی نماز ہے۔ جویں لوگاں دا مزاج ہوندا ہے کہ اگر 99 نیکیاں لگ تک لمن نا انہاں نوں یاد نہیں کردے، اگر ایک برائی ویکھ لمن تے اودا ڈنڈورا پیٹ دیندے نے، حالانکہ بندے نوں اے نہیں ویکھنا چاہیدا۔ اگر کسے بندے دے اندر 99 خوبیاں نے نا تے 99 خوبیاں نوں یاد رکھیں،
برائی نو بھلا دے نظر انداز کر دے ایک بندے نے بڑا سمجھایا کوئی انج نہ کر بہت بڑا عظیم بندہ ہے ادے نال بغداد دے لوکی بھی پیار کر دین تے مویشی تے چار پائے بھی پیار کر دین تے تم پراپیگنڈے نہ کریا کر انہوں بڑا سمجھایا تھوڑی دیر بعد انہوں سمجھ آئی آدھا چلو آج ویکھاں تے صحیح نا بھلا بابا فرض پڑھ کے جاندہ کڑے پاسے وے او تاجر کہندہ ہے میں بشر حافی نال نماز پڑھی جمعے دی آپ نے نماز پڑھ لئی تے فرض پڑھ کے آپ باہر چلیں گئے میں بھی پیچھے پیچھے چلا گیا اگے گیا تے بابا جی نے ہوٹل تو ایک نان لیا پھر میرے دل وچ بدگمانی آئی میں کیا ہون پتا چلے ہے بابے رانو بھوک لگی سی تاں سنتا تے نفل چھوڑ دیتے نے پھر اگے گئے بشر حافی تے انہوں نے ایک ہوٹل تو کباب لیا پھر میرے دل دے اندر بدگمانی آئی میں کیا بابے دی عمر ویکھو تے زبان دے چسکے ویکھو اس عمر دے اندر کباب نال روٹیاں کھاندا ہے پھر بابا جی نے کباب تے روٹی لے لئی چل پے جنگل تے ویرانے وال او تاجر کہندا ہے میں بھی ہولی ہولی نال چل پیا بابا جی نو پتہ نہیں چلیا کہ میں بھی نال آؤں چل دیاں حضرت بشر حافی ایک ویرانے دے اندر آئے میں ویکھیاں ایک پرانا جہا گھر ہے باہر دروازہ ہے اور دروازے دے اگلے سائڈ تے کنڈی لگی ہوئی ہے حضرت بشر حافی نے کنڈی لائی اندر گئے او تاجر کہندا ہے میں دروازے دے سوراخاں چوں اندر دا منظر ویکھنا شروع کر دیتا ہوں میں ویکھیا ایک فالج دا مریض بزرگ ہے جدی عمر 70-75 سال ہے چار پائی تے پہ ہے کروٹ نہیں بدل سکدا اٹھ کے بہ نہیں سکدا او دے منہ چوں رالاں ٹپک رہیاں حضرت بشر حافی دوڑ دے اوتے نیڑے گئے تے آپ نے پیالے دے اندر پانی بھریا اپنا امامہ لایا پیالے دے اندر ڈبویا ڈبو کے دے او دے منہ نو صاف فرمایا پھر کباب تے روٹی دا لقمہ او دے منہ دے اندر پایا تے کہندے نے بابا جی ناراض نہیں ہونا اج مینوں دیر ہو گئی ہے جمعہ پڑھ دیاں پہلے میں ویلے نال آ جانا حالے تے میں سنتا تے نفل بھی پڑھنے حالے تے سنتا تے نفل بھی میں پڑھنے نے میرے دوستوں تے گرامی قدر سامعین او بزرگ بیٹھے نے تے دعاواں پہ دینے نے بشر حافی نو تے بشر حافی نو بزرگ کہنے نے 14 سال ہو گئے نے تو میری خدمت پہ کرنا ہے نہ تو دن تکیا نہ رات نہ گرمی نہ سردی نہ غم نہ خوشی بشر حافی میرے وسطی دعا کر یا اللہ مینوں سنبھال لوے یا مینوں صحت دے دے میں کب تک تیرے تے بوجھ بنیا رواں گا حضرت بشر حافی کہنے نے بابا جی ہونے آکھیا جے آئندہ نہ آکھیو اج اللہ نے مینوں جڑی عزت عطا کیتی ہے بغداد دے چار پائے میرے رستیاں تے گوبر تے پخانہ اس وسطی نہیں کر دے کہ میرا ادب تے پیار کر دے نے اے صلہ مینوں اللہ نے عبادت تے وظیفیاں دے صدقے عطا نہیں فرمایا بلکہ تواڈے جے نادار لوگاں دی خدمت دے صدقے عطا فرمایا تاجر کہندا ہے میں منظر اکھاں نال ویکھ رہا ہاں میرے جسم تے لرزہ طاری ہو گیا کہ میں کے سوچ رہا سا حقیقت کے وے حضرت بشر حافی جدوں انہوں دیکھ بھال کر کے دے باہر آئے تے او تاجر کہندا ہے میں حضرت بشر حافی دے قدماں چ گر گیا تے میں رو کے آکھیا معاف کر دے وے تے مینوں اپنا مرید بنا لو معاف کر دے وے تے مینوں اپنا مرید بنا لو تے حضرت بشر حافی نے فرمایا مرید تے بناواں گا لیکن میری ایک شرط ہے اگر شرط پوری کریں گا تے میں تاں مرید بناواں گا انہیں آکھیا جناب بولو کیڑی شرط ہے آپ نے فرمایا اے جو کچھ ویکھیا ہی نا اے بغداد دے کسے بندے اگے ذکر نہیں کرنا اے میرا معاملہ ہے تے میرے خدا دا معاملہ آج تے کرامت ہوندی کوئی نہیں مرید ایویں جھوٹیاں موٹیاں کرامتاں بنا کے تے فیس بک تے پا دیندے اور جڑے محرم راز حقیقت دے اوتے راز حقیقت کھول دے ہی نہیں اور جنہ نہیں تکیا او کرن گلاں جنہ تک لیا اوتے بول دے ہی نہیں کرامت کوئی نہیں لیکن فیس بک تے پہلے چڑھ گئی ہے یوٹیوب تے پہلے آ گئی ہے اور میں کیا ایک کرامتاں تے چھپان دی چیز سی جیڑی تو فیس بک تے پہ پانا ہے آپ نے فرمایا جو کچھ ویکھیا ہی نا ایک کسے بندے اگے ذکر نہیں کرنا ہے میرا تے میرے خدا دا معاملہ ہے میرے بھائیو میرے دوستو بدگمانیاں دور کر دیو اپنیاں سوچاں نو پاک کر لو اللہ ٹینشن بھی دور فرما دے گا ڈپریشن بھی دور فرما دے گا ایک بار